اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بسم اللہ الرحمن الرحیم یا علی انت وشیتک هم الفائزون بلندتر الصلوات والسلام۔ خوش قسمت ہے وہ انسان جس دا علی امام ہے۔ بالکل مختصر ایک جملہ، وقت نماز قریب ہے۔ بڑے اچھے مقدرہ لے وہ بندہ جنہوں اللہ نے اس پاک کرانے دی محبت عطا فرمائی، ساری زندگی سر سجدے رکھ اس ایک نعمت شکریہ ادا کر جو علی جیسا امام عطا فرمایا، ساری زندگی دا سجدہ کم ہے علی دی محبت والی نعمت عظیم۔ استاد علماء قبلہ و کعبہ فرمائے دیالین بندہ خدا زندگی لمبی ہوئی، اولاد مطیع نہ ہوئی، بیوی فرما بردار نہ ہوئی، تے دل جعلی نہ ہوئی، فرمائے دیالین جمعی نہ ہوئے ہاں۔ تو جو فرمائیے جناب نے زندگی لمبی ہے، اولاد مطیع نہیں، بیوی فرما بردار نہیں، دل کائنات امیر دی محبت نہیں، فرمائے دیالین جمعی نہ ہوئے ہاں۔ اگلے جملے ارشاد فرمائے دیالین زندگی مختصر ہوئی، اولاد مطیع ہوئی، بیوی فرما بردار ہوئی، ایک ڈنگ دا ہوئی، ایک ڈنگ دا نہ ہوئی، دل جعلی ہوئی اور چاندہ خیال۔ قبل و کعبہ فرمیندے ہونے ہیں میرا پیر علی کتابی شکل جو ہوئے ہاں، قرآن ہوئے ہاں، فرمیندے ہیں قرآن جسمانی شکل جو ہوئے ہاں، میرا پیر علی ہوئے ہاں۔ قبلہ فرمیندے ہیں سوالک انبیاء دے کمالات و معجزات ایک نقطے دے اکٹھے کر میرا پیر علی بن دے، ایک علی دے کمالات منتشر کر سوالک انبیاء دے معجزات بن دے، جو سوالک انبیاء دے وارث دنا ہے علی۔ قبلہ و کعبہ فرمیندے ہیں جد علی دے فضائل پڑھا، جد علی دے کمالات پڑھا، جد علی دے معجزات دا مطالعہ کرا، دل کر دے علی نو سجدہ کرا۔ فرمیندے ہیں عظمت علی ویکھ کے، کمال علی ویکھ کے، مقام علی ویکھ کے، دل کر دے علی نو سجدہ کرا۔ لیکن جدا ویدھانا رات دی تاریکی علی کے ہور دی بارگاہ جبین نیاز جھکا کے پہ پڑھ دے سبحان ربی العالی و بحمدہ۔ فرمیندے ہیں پتہ لگوے دے لائق عبادت علی نہیں، لائق عبادت او ذات ہے جے علی نو علی بنا۔ ہزار رکعت نماز پڑھ کے، 2000 سجدہ دے کے، ایک کا تجریش مبارک، ایک کا دعا دا بلند رو کے آدین ما عبدو کا حق عبادت علی تیری ان عبادت نہیں کر سکیا آج میں تم لائق عبادت۔ ایڈی عزت و عظمت مالک علی، پتر دا کفن کوئی نہ، دھی دی چادر کوئی نہیں، اجر و کمال اللہ سوائے میں حسین دے کوئی ہم نہ ویکھیں۔ اتنے ہی دامانے وقت گنجائش ہے، صبح دی مجلس ادا شروع ہوئے، وقت دعائے نماز دا وقتی قریبے، قے نبی دے پترین نہیں رلے، جویں دین دی بقا واسطے رلیاں نبی و علی دیاں دیاں، سادات غیر سادات پیغمبر دے بعد دو باعزت مصدورہ ہن پیغمبر دے ویلے، ایک نبی دی دی بھئی علی دی دی، ایک ماں بھئی دی روندے اس واسطے ودے ہیں جڑیاں عزت دیاں مالک ہنہ ہویاں دوئیں زخمی ہیں۔ یہ گل سمجھا لئی تیری عبادت واسطے کافی ضروری نہیں جو تو زیادہ روپا میں صبح دی مجلس ادا شروع ہے، گرمی دا موسم ہے،
میرا چھواں آقا فرمینے زیادہ نہیں رو سکتا اتنا رو پاؤ تیری آنکھاں دیاں پلکاں تر ہو جاویں تیری جنت دا ضامن میں چھواں امامہ لیکن عارفاً بے حق الحسین مقصد کربلا سمجھ کے رندہ کر مقصد مظلوم کربلا سمجھ کے رندہ کر سوچیا کر ایڈی وڈی پردے دار بازار گئی کیوں نروار دیتے کیوں شرابی دے درباری خطبے پڑھے کیویں عرض پہ کردہ پیغمبر دے بعد دو باعزت مستورہ پیغمبر دے ویڑے ایک نبی دی دی بھئی علی دی دی ایک ماں بھئی دی عرض کی تے جڑی عزت دیاں مالک آنا ہویاں دوئے زخمی ہیں تاریخہ اٹھا کے ویک مانو گھارے چمرین دے رہے دینوں بازارے چمرین دے رہے اجرکم اللہ مانو گھارے چمرین دے رہے اجرکم اللہ مانو گھارے چمرین دے رہے دینوں بازارے چمرین دے رہے تاریخہ اٹھا کے ویک جنوں گھارے چمرین دے رہے ہوندہ پھرا کوئی نہ شریفہ جنوں بازاریں چمرین دے رہے ہو 18 بھیراواں دی بہن آئی تے ارمان اس گل دے جنوں گھارے چمرین دے رہے ایڈی زخمی آئی جدہ تائیں زندہ رہیے سجے ہاتھ نال تصویر نہیں پڑھ سکری جنوں بازاریں چمرین دے رہے ایڈی زخمی آئی جدہ قیدہ نے بھاگ کے ولی ہے نا ماں دی قبر دے رو کے کھڑیا دیا اماں تینوں ہکو تازیانہ لگا قبر تائی وین کرے دی گئیاں میں آدھی اممہ دی پشت وے خمیں کربلا تو شام دے دے اجرکم اللہ اجرکم اللہ سوائے غم حسین دے کوئی غم نہ ویچے بس یہ آخری جملہ میرے جملے نہیں دوڑر میرا چوتھا آقا فرمینے کربلا تو کوفہ تو شام میری آنفوفیاں تے بہنہ رو نہیں سکیاں کیوں آقا دوڑر میرا چوتھا آقا پہ فرمینے جت رویا مسلمان نیزے مرینا تازیانے مرینا کوئی آخیا باغی دی بہن نہ رو کوئی آخیا باغی دی دی نہ رو اجرکم اللہ جدہ قیدہ نے بھاگ کے ولی نہ دی علی دی بس آخری جملہ زیادہ تو زیادہ 3 یا 4 منٹ مدینے نے باہر ڈیرے لگے بشیر اعلان کر مدینے نے سردار واللہ شریفو توڑے کو تو کچھ نہیں میں واللہ مدینے نے سردار آجے میں ولی دی علی دی بشیر آدھے میں اعلان کی دے مرد و دن دوڑیں بچے دوڑیں ماتم قرآن جدہ میں آیا سید سجاد کول مردان دارا شعالیہ کول پردے دارا دی بھیڑ و محمدہ و علیہ و حسینہ دیاں صدائیں بلند تھوڑی دیر دے بعد جدہ رومن دی آواز مکیے اٹھے علی دیاں دا قافلہ شیرہ دے جیویں جیویں نانے دی نگری قریب آئیے نا علی دیاں دے وین بلند ہوئے 4 وین کیتے علی دیاں شریفو پہلا وین کیتا ہے میری سین ام قلصوم مدینہ دجتنا اولا تقبلینا بی بی آدینا ندا شعر سنو قبول نکر فبلا حسرات والآلان لینا بی بی آدیا ساؤ جڑ کے ولیاں وسن دے قابل نہیں رہی اللہ در دعا وین کر کے آدھیے نانا جدہ گئیم پتر نالائن میرا نالائن آج سال دے بعد ولیاں پتر مرا کے ولیاں میرا کوہاو کے ولیاں دعا وین کر کے آدھیے نانا جدہ گئیم تطہیر دی چادر لے کے گئیم آدھی آج سال دے بعد ولیاں چادر لٹا کے ولیاں قیدان بھاؤ کے ولیاں ادھا رو دعا وین کی تے میری سین فاطمہ دیے نانا شکایت کرا دائیا
کیڑی بی بی آدیے نانا دو ارمان قبر تو ہی نہ بھول سیدا کیڑے ارمان بی بی آدیے ہکو ویلا نہیں بھولا جدا کمینہ شراب پیدا بیٹھا شطرانج کھیڑدا بیٹھا تختی صدوی پوڑی تے میرے غریب بابے دا سرہ ایندے آتے خیدران دی چھڑی آئی میرے بابے دے لباتے بیٹھا مرینا ہر ساس کے بیٹھا دا حسین یو شراب جنو حرام آدھائے اجرکم اللہ سوئے غم حسین دے کوئی آنے دیکھیں میں تا سمجھے تھکا بیٹھو سے بس آخری بہنا دادا رو جیڑے بہنا لے بھرا بیٹھو بہنا جیڑیاں غریبوں میں پیکے مانوں دینا پیکے جیڑے غریبوں میں دیا تے بہنا دا مانوں دین دوار مانا دیئے نانا ایک ارمان کھاؤ گئے کیڑا ارمان بیویا دیئے نانا میں تیجے سردار دی دیام آدیئے نانا شام جب سفیان دیا نوات دیا محلہ جو سمدھیا رہیا آدیئے میں مٹیا تے سمدھی رہیا میں پتھرا تے اجرکم اللہ دادر اتریا وین کی تے سید سجاد نانا میں واللیا نانا میں بھوپیاں دے رلے بازار ڈٹھے دربار ڈٹھے دربار دیتے میں باغی دا پتر سریدہ رہا آخری جمرہ دادر چوتھا وین کی تے میری آریہ سینہ حالت کے لئے آئی تھکی ہوئی شام دے سفرہ دیا مکی ہوئی بازارہ دے موڑا دیا دیئے سجاد میں نو شام دے پند مقا گیا آدھیے سجاد بچڑا میں نو سہارا دے میں نانے نو پر جاؤں رہے حالت کے لیے آئی دو امام پتران دا سہارا لے کے جدا نانے دی قبر تے آئیے دو ہاتھ نانے دے روزے دے دروازے تے رکھے نا آدھیے نانا جاگ دی پر جاوڑ آئیے آدھیے نانا میں شبیر مرائیا میں اکبر خواہ اجرکم اللہ دادارو میرے جملے نے یقیناً ثواب اسی علامہ حسین بخش جاڑا مرحوم قبلہ فرمے دے انہیں تھکی ہوئی شام دے سفران دی جدہ کھڑ کھڑ کے تھک پئیے فرمے دے آئے نانے دی قبر دے سرانی کھجور دا درختہ جاڑا صاحب فرمایا تھکی ہوئی شام دے سفران دی کھجور دے درخت نال پیشانی لائیے کہ یاداد اور پچھائی قبلہ سے جدہیں کوئی تھک گیا آرام کرنا چاہے کر لینے تو سب یاد ہو علی دی دی پیشانی لائیے ماتم کر کے آدھین کنڈو لینے جیدی کن سلامت ہوئے آدھین لکھمی آئی علی دی دی کربلا تو شام نیزے جھرین دی رہیے آدھی آئی نانا جاگ زخمی دیر سلام اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ وَآخِرُ الدَّعْوَانَا أَنِ الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ أَجْرُكُمْ اللهم إنا نسألك زيادة في العلم وبركة في الرزق وصحة في الجسم وطولا في الحياة ونورا في القلب وتوبة قبل الموت وراحة عند الموت ومغفرة بعد الموت ونجاة من النار ودخولا في الجنة میرا مالک آل محمد عزت عظمت صدقہ کلی دی عبادت منظور تے مقبول فرما